اج کلام حضرت سلطان عارفین میاں باہو صاحب دا، کجھ چند دوستاں دی فرمائش سی، میاں چنوں توں رحیم یار خاں۔ ایس طرح اوہ دوست آہندے سن بھئی حضرت سلطان باہو دے کلام کوئی بھر کے نا تے بھیجو۔ تے بے ادباں نہ سار ادب دی، تے گئے ادباں توں وانجھے۔ جیہڑے تھاں مٹی دے بھانڈے تے کدی نہ اوہدے کانجے۔ او جیہڑے منڈھ قدیم دے کھیڑے ہوون تے کدی نہ اوہدے رانجھے۔ تے جیندے لیا زور نہ منگیا باہو، تے گئے دویں جہانی او وانجھے۔ تے بن چلایا طرف زمین دے، تے عرشوں فرش ٹکایا۔ گھر تھی ملیا دیس نکالا، تے اساں لکھیا جھولی پایا۔ رانی دنیا نہ کر چھیڑا، تے ساڈا اگے دل گھبرایا۔ اسی پردیسی، ساڈا وطن دراڈا باہو، تے دم دم غم سوایا۔ تے پاٹا دامن ہویا پرانا، تے کچرک سیوے درزی۔ تے آل دا محرم کوئی نہیں ملیا، تے جو ملیا سو غرضی۔ او باجھ مربی کسے نہ لدھی، تے گجھی رمز اندر دی۔ تے اوسے راہ ول او جائیے باؤ۔ تے جس تھی خلقت اے ڈردی او، تے تن من یار میں شہر بنایا، تے دل وچ خاص محلہ او۔ تے آن الف دل وسوں کیتی، تے میری ہوئی خوب اے تسلا او۔ سب کجھ مینوں اے پیاس نیوے، تے جو بولے ماں اے سولا او۔ اے درد منداں اے رمز پچھاتی باؤ، تے بے درداں سر اے کھلا او۔ تے تسبیح دا توں کسبی ہویوں، تے مارے دم اولیواں او۔ تے من دا منکا اک نہ پھیرے، تے گل پائیں پنج او ویہاں او۔ دین لگیاں گل گوٹو آوے، تے لین لگیاں جھٹ او چھیاں او۔ تے پتھر چت جنہاں دے باؤ، تے اوتھے ضائع وسنا او میاں او۔ تے تدوں فقیر شتابی بندا، تے جد جان عشق وچ ہارے او۔ عاشق شیشہ تے نفس مربی، تے جان جاناں توں اے وارے او۔ خود نفسی چھڈ ہستی جیہڑے، تے لاہ سروں سب اے بھارے او۔ تے باؤ باجھ مویاں نہیں حاصل تھیندا، تے توڑے سہ سہ سانگ اتارے او۔ توں تاں جاگ نہ فقیرا، تے انت نوں لوڑ جگایا۔ تے اکھیں میٹیاں نہ دل جاگے، تے جاگے جاں مطلب ایہہ پایا۔ او نکتہ جداں کیتا پختہ، تے تاں زار آکھ ایہہ سنایا۔ میں تاں بھلی ویندی ساں باہو، تے مینوں مرشد راہ ایہہ وکھایا۔ ایہہ خاص رباعی اوہناں واسطے وے جیہڑے تسبیح تے زور رکھدے نیں۔ حاجی صاحب، غور کریو۔ تے تسبیح پھری تے دل نہیں پھریا، تے کی لینا تسبیح ایہہ پھڑ کے۔ علم پڑھیا تے ادب نہ سکھیا، تے کی لینا علم نوں ایہہ پڑھ کے۔ او چلے کٹے تے کجھ نہ کھٹیا، تے کے لینا چلیاں ایہہ وڑ کے۔ تے جاگ بنا ددھ جمدے نائیں باہو، تے بھاویں لال ہوون کڑھ ایہہ کڑھ کے۔ تے ثابت صدق تے قدم اگیرے، تے تائیں رب لبھیوے۔ تے لوں لوں دے وچ ذکر اللہ دا، تے ہر دم پیا ایہہ پڑھیوے۔ او ظاہر باطن عین عیانی، تے او پیا ایہہ سنیوے۔ تے نام فقیر تنہاں دا باہو، او قبر جنہاں دی ایہہ جیوے۔ تے ثابت عشق او تنہاں نے لدھا، تے جنہاں ترٹی چوڑ چا ایہہ کیتی۔ تے نہ صوفی نہ او صافی، تے نہ سجدہ کرن او مسیتی۔ او خالص نیلا پرانے اتے، تے نہیں چڑھدا رنگ مجیٹھی۔ ہاں قاضی آن او شرع ول باؤ، تے کدے عشق نماز نہ اے نیتی۔ تے جے دل عشق خرید نہ کیتا، تے سوئی خسرے مرد او زنانے۔ تے خنسے خسرے ہر کوئی آکھے، تے کون آکھے مردانے۔ او گلیاں دے وچ پھرن ہر ویلے، تے جیوں جنگل ڈھور اے دیوانے۔ مرداں تے نامرداں دی گل تداں پوسی باؤ، او جداں عاشق بنسن اے گانے۔ تے جو پاکی بن پاک مائی دے، تے سو پاکی جان او پلیتی۔ اک بت خانے جا واصل ہوئے، تے اک خالی رہے او مسیتی۔ او عشق دی بازی اوئے اوہناں لئی، تے جنہاں سر دتیاں ڈھل نہ او کیتی۔ تے ہرگز دوست نہ اوئے ملدا باؤ، تے جنہاں ترٹی چوڑ نہ اے کیتی۔ تے جو دم غافل سو دم کافر، تے سانوں مرشد ایہہ پڑھایا۔ تے سنیا سخن گئیاں کھل اکھیں، اساں چت مولا ول لایا۔ تے کیتی جاناں حوالے رب دے، تے اساں ایسا عشق کمایا۔ تے مرن توں اگے مر گئے باہو، تاں مطلب نوں پایا۔ تے جیوندے کی جانن سار مویاں دی، تے سو جانے جو مردا۔ تے قبراں دے وچ ان نہ پانی، تے اوتھے خرچ لوڑیندا گھر دا۔ او اک وچھوڑا ماں پیو بھائیاں، تے دوجا عذاب قبر دا۔ تے واہ نصیب انہاں دا باہو، تے جیہڑا وچ حیاتی مردا۔ تے جے رب نہاتیاں دھوتیاں ملدا، تے تاں ملدا ڈڈواں او مچھیاں۔ تے جے رب لمیاں والاں ملدا، تے تاں ملدا بھیڈاں او سسیاں۔ تے جے رب راتیں او جاگیاں ملدا، تے تاں ملدا کال کڑچھیاں۔ او جے رب جتیاں ستیاں ملدا، تے تاں ملدا دانداں او خصیاں۔ تے انہاں گلاں رب حاصل نائیں باہو، تے رب ملدا دلیاں اچھیاں۔